اور نافرمان عورتاں دا بھی اللہ رب العزت نے تذکرہ فرما دیتا ہے۔ اس دنیا جہان دے اندر نیکوکار بھی اللہ دی زمین تے زندگی گزارن والیا اور نافرمان بھی اللہ دی زمین اتے زندگی بسر کر رہی نے۔ اگر اس دنیا دے اندر انسان اس بات تے غور کرے، مرد ہوئے یا عورت ہوئے، کہ اس دنیا جہان دے اندر ہمیشہ نہیں رہنا، دنیا چھوڑ کے ایک وقت آن والا ہے کہ اللہ دے دربار دے اندر اساں سب نے پیش ہونا ہے، اور قیامت نو بھی اللہ ذوالجلال نے نیکوکاراں واسطے جنت نو تیار فرمایا ہے، اور رب دے باغی تے نافرمانا واسطے جہنم نو تیار فرما دیتا ہے۔ تو حضرات، زندگی بہترین اس وقت ہی بنتی ہے جدوں اے جوڑا خامد تے بیوی دا اپنے اپنے حقوق دی پہچان کرے، خامد اپنی ذمہ داری نو نبھائے اور عورت اپنی ذمہ داریاں دا خیال رکھے، پھر گھر دا ماحول بہترین بن جایا کردا ہے۔ اگر خامد بھی اپنی ذمہ داری دا لحاظ نہ کرے، عورت اپنی ذمہ داری دی پہچان نہ رکھے، پھر صرف گھر دا ماحول ہی نہیں بلکہ معاشرے دا ماحول تباہ و برباد ہو جاندا ہے۔ رب العالمین نے اپنے قرآن دے اندر دوواں دا تذکرہ اس واسطے کر دیتا ہے کہ نیکوکار نیکی دی اپنے اندر ہرس پیدا کر لے، اور رب دے نافرمان مرد ہوئے یا عورت ہوئے وہ اس چیز تو بچن دی کوشش کرے جن دے نال جہنم وچ داخل ہو جانا ہے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نیکوکار عورت بڑی آسانی دے نال اللہ دی جنت نو حاصل کر سکدی ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، او عورت جیڑا چار کم کر دیے، اللہ ذوالجلال ایسی عورت نو قیامت دے دن جنت عطا فرما دیندا ہے۔ پہلا کم جیڑی نیکوکار عورت 5 وقت دی نماز پڑھنے والی، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی عورت 5 وقت نماز پڑھ دیے، رمضان دے روزے بھی رکھ دیے تے اپنی عزت دی حفاظت بھی کر دیے، چوتھا کام اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
او عورت اپنے خاوند دی اطاعت فرما برداری کر دیے اے چار کام کرن والی جیڑی عورت اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسی عورت دے واسطے اللہ ذوالجلال جنت دے 8 دروازے ہی کھول دیندا ہے اے چار کام کرن والی نیکوکار عورت جیڑی ہے ان دے واسطے اللہ دے نبی فرماندے نے کہ اللہ ذوالجلال جنت دے 8 دروازے کھول دیندا ہے جس دروازے تو چاہے او رب دی جنت وچ داخل ہو جائے جنت حاصل کرن واسطے میری ماہ میری بہنے تیرے واسطے تے اللہ نے جنت نو بڑا حاصل کرنا آسان فرما دیتا ہے میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا تے سب تو پہلے آقا فرماندے نے جنت دا دروازہ میں جا کے کھلواواں گا جنت دا دروازہ کھڑکاواں گا بھی میں تے میں ہی جنت دا دروازہ کھلواواں گا لیکن اللہ دے نبی فرماندے نے میں کی وینا کہ میرے تو پہلے جنت دے دروازے دے اگے ایک عورت کھڑی ہے ایک کون خوش نصیب عورت ہے جیڑی میرے تو پہلے جنت دے دروازے دے اگے کھڑی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے او قسمت والی عورت جن دی جوانی دے اندر دا خامد فوت ہو گیا ہے جوانی دے اندر دے خامد دا سایہ سر تو اتر گیا ہے تے اس بی بی دے عورت دے چھوٹے چھوٹے بچے یتیم ہو گئے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بی بی اپنے خاوند دی جدائی تو بعد اگے نکاح نہیں کر لئی اپنے اینا بچیاں واسطے اپنی جوانی گزار دی جا رہی ہے اپنے اینا بچیاں واسطے اے بی بی محنت مشقت کر رہی ہے حتیٰ کہ ایندہ چہرہ بھی کم کر کے کالا ہو جاندہ ہے ایندے کپڑے بھی میلے ہو جاندے نے لیکن انہی اپنی زندگی انہا بچیاں واسطے گزار چھڑیے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بی بی صبر کر کے بیٹھن والی قیامت دا دن ہوئے گا تے میرے تو پہلے اللہ دی جنت دے دروازے اگے انتظار کر رہی ہوئے گی آکے گی اللہ میں کتنا کو صبر کر لواں میں تے بڑا ہی لمبا عرصہ صبر کر دی رہی ہاں لوگوں پتہ ہے لگیا نیک عورتاں واسطے جنت نو حاصل کرنا تے رب نے بڑا آسان کر دیتا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن تشریف فرمانے تے ایک عورت اللہ دے نبی دے کول آ گئی ہے کسے حاجت واسطے پاک پیغمبر علیہ السلام دے کول آئی اللہ دے نبی نال گل بات کرن تو بعد نا اے عورت اٹھ کے جان لگ دیے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے جانے والی بی بی مینوں تے دس دے تو خاوند والی ہے آقا دا مقصد کیے کہ تو شادی شدہ تیرا خاوند ہے وے تے کہن لگی ہاں اللہ دے محبوب پیغمبر جی میرا خاوند ہے وے تے آقا فرماندے نے تو اپنے خاوند دے نال سلوک کے ہو جیا کرنی ہے آندیے اللہ دے نبی میں اپنے خاوند دے نال بڑا ہی اچھا سلوک کرنی ہے میری کوشش
خواہش ہوندی ہے کہ میرا خامد جو کہے میں اوہی کام کر دی جاواں، جو میرا خامد کہے میں اپنے خامد دی تابعداری اختیار کر دی رواں۔ تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے بی بی پھر سن لے، اے تیرا خامد جڑا ہے اللہ ذوالجلال نے اینو تیرے واسطے تیری جنت بھی بنا دیتا ہے تے تیری جہنم بھی بنا دیتا ہے۔ ان دی تابعداری کر دی رہیں گی، ان دی اطاعت اندر زندگی بسر کریں گی تے اللہ تینو جنت عطا فرما دے گا۔ پتہ اے لگیا اللہ ذوالجلال نے عورت حاکم مرد نو بنا دیتا ہے۔ اللہ فرماندے نے الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض درجات۔ اللہ ذوالجلال فرماندے نے عورتاں تے میں حاکم مردانو بنا دیتا ہے اور بعض نو بعض دے فضیلتاں دے دیتیاں نے۔ اس واسطے بھی مردانو عورتاں تے اللہ نے فضیلت دیتی ہے کہ اے مرد دولت خرچ کر گئے، حق مہر ادا کر گئے، اینو اپنی بیوی بنا رہے آئے تے جیڑی عورت فرما برداری دے اندر اپنے خامد دی اطاعت اندر زندگی بسر کرنے والی ہے انہوں تے اللہ کے قیامت نو جنت عطا فرمائے گا۔ تے جیڑی نافرمان عورت اپنے خامد دی تابعداری نہیں کر دی، اپنے خامد دی خدمت نہیں کر دی، یاد رکھ لو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اونی دیر تک عورت اپنے رب دا حق ادا نہیں کر سکتی جنی دیر او اپنے خاوند دا حق ادا نہیں کر دی۔ پتہ لگیا اگر عورت اپنے خاوند دا حق ادا کر دیے تے او رب دا حق ادا کرے گی، اگر اپنے خاوند دا حق عورت ادا نہیں کر رہی تے او جیڑا بھی کام کر دیے رب انہوں ثواب نہیں عطا کرے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام کولو پوچھیا گیا ہے اللہ دے نبی جی عورت خاوند دا حق کیے، خاوند دا مقام کیے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا خاوند دا اتنا بڑا حق ہے اگر اللہ تو علاوہ کسے نو سجدے دی میں اجازت دیندہ میری شریعت دے اندر اللہ تو علاوہ اگر کسے نو سجدہ جائز ہوندہ تے میں عورت نو حکم کردہ اپنے خاوند نو سجدہ کرے۔ کتنا بڑا حق ہے، جس طرح اللہ دا بہت بڑا حق ہے نا، اللہ نے اپنے حق دے نال عورت واسطے ان دے خامد دے حق دا تذکرہ فرمایا رب تو علاوہ جے کسے غیر نو سجدے دی اجازت ہوندی تے میں عورت نو آڈر کردہ او اپنے خامد نو سجدہ کرے۔ اجے بھی بی بی نہیں ہو سمجھ آئی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عورت دے واسطے ان دے خاوند دا اتنا بڑا حق ہے اگر مرد دے جسم دے وچوں پیپ نکلدا ہووے، مرد دے جسم وچوں لو چلدا ہووے تے ایم دی بیوی عورت جیڑی ہے اپنے خاوند دا نکلیا ہویا جسم
جسم تو جیڑا لہو تے پیبے اللہ دے نبی فرماندے نے اونوں عورت اپنی زبان نال چٹ دی ہووے چٹ دی عورت تے پھر بھی اپنے خاوند دا حق ادا نہیں جے کر سکدی اللہ اللہ اور کملیے بی بیے جیڑے خاوند دا اللہ نے تیرے واسطے اینا مرتبہ بیان کر دیتا ہے اینیا شان تیرے واسطے نبی پاک بیان کر رہے ہیں اونا خامدان دا احترام کیوں نہیں کر دی اونا دین قدری نہ کریا گر جیڑی عورت نافرمان بن جائے اپنے خامد دین شکری بن جائے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں معراج دی رات جنت نو بھی ویکھیا آقا فرماندے نے میں اللہ دی بنائی جنت دی سیر بھی کر رہا تے میرے آقا فرماندے نے میں جہنم نو بھی ویکھیا تے جہنم دے اندر